المسلمون يصيرون وبالوالدين إحسانا. خان کی کائنات نے فرمایا وعبد اللہ عبادت کرے اپنے اللہ کی ولا تشرکوا به کسی شعب جدا شریک نہ بنائے محبت ودی. اچھا بولے نہیں چپ کر کے دیکھتے رہے حضور نو. دیکھنے تو بعد نا جب جان کا وقت ہوا نا مسجد نبوی دی ستون نو جفا مار کے رون لگ پے. میرے کریم اللہ نے پاک نبی فرمایا ابو ہریرہ رونا کیوں اے ات کی دی لاج بالا دے تے نرفیاں والا اے ات تے نہ سونے نبی نو ویکھ لیا اے ات تے نہ سونے نبی نو ویکھ لیا اے سونے نبی نو میرے نبی ورگا سونا ہے کوئی نہیں کوئی نہیں ہائے کوئی نہیں. سب شاعر کہندا سب سو مر گیا مردود نہ فاتحہ نہ درود.
Peace.
نے کلمہ پڑھ لیا، جدو میری ماں نے کلمہ پڑھیا خوشی میری ماں نے کلمہ پڑھ لیا، میری ماں تھوڑی غلام ہو گئی ہے، سنیا ایک دعا ہور کر دیو، میرے نبی فرمایا کی دعا ہے، سنیا دعا محبت ڈال دے، میری تے میری ماں دی محبت ڈال دے، میرے نبی نے دعا فرما دیتی، بیلیو جنا ماں پیو دا ادب کیتا، جنا ماں پیو دا احترام کیتا، رب نے مہربانی فرما دیتی، ذرا غور کردا جا، غور